ایک دن میرے آقا کعبے دا طواف کر رہے تو میرے نبی دے اگے اگے پینڈو پہ طواف کعبہ کرے. پینڈو ہے مسلمان پر انہیں اجے حضور نو ویکھیا نہیں، ان ڈٹھا ہی سنیا ہی حضور دا کلمہ پڑھ لیا. او پینڈو طواف کعبہ کرے تے پڑھے یا کریم او یا کریم، تو دے پیچھے نبی پاک بھی یا کریم، اور مڑ مڑنا غصے نال کملی والے ول ویکھے. حجر اسود چومن جاوے تے یا کریم پڑھے، حضور بھی پیچھے پیچھے یا کریم، مڑ مڑ غصے نہ ویکھے. آب زمزم پین جاوے تے یا کریم، پیچھے پیچھے حضور بھی یا کریم، مڑ مڑ غصے نہ ویکھے. جدو سارے ارکان ادا ہو گئے نا تے کعبے دی دیوار نال انج کر کے ٹھور لا کے نا تے حضور ول بڑے غصے نہ ویکھی جائے. میرے کریم دے قریب آ کے نا تے حضور نے فرمایا میرے والے انج کیوں ویکھنا ہے؟ تیریاں مٹھیاں بولیاں تو صدقے جاؤں. میرے قریب نے فرمایا میرے والے ایڈے غصے نال کیوں ویکھنا ہے؟ بھی پا کے ویکھ کے کہنے لگا ویکھن وچ تو شہری لگنا ہے تے میں پینڈو ہاں. آ جڑے تسی شہری ہوندے ہو نا سانو پینڈواں نو مذاق کر دے ہو. حضور نے فرمایا میں تینوں کیڑا مذاق کیتا ہے؟ کہنے لگا میں یا کریم پڑھ دا سا تے تو بھی میرے پیچھے میری نقل کر دے تے یا کریم پڑھ دے تے تسی شہری سانو پینڈواں نو مذاق کر دے ہو. نبی کریم نے فرمایا میں کدے کسی نے مذاق کیتا ہی نہیں. کہنے لگا ہن کیتا ہے. تو کہنے لگا تو کہ میں نو ایویں چھویں دا پینڈو سمجھنا ہے؟ مسکرا کے فرمایا تو کیویں دا پینڈو ہے؟ کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میری مکے شہر چ بڑی واقفیت ہے. او دا کانفیڈنس لیول ویکھو. کہنے لگا میری شہر چ بڑی واقفیت ہے. حضور نے فرمایا تیری مکے چ کدے نہ واقفیت ہے؟ او جڑا مکے اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے، میرا بڑا یار ہے. انہوں کننا کو مان ہوئے گا کہ رب دا یار میرا یار ہے. نبی کریم علیہ السلام انہوں دے قریب آگے. سید عالم فرمان لگے اچھا وہ جڑا تیرا یار ہے وہ کیویں دا ہے؟ ان پینڈو سوچی پہ گیا کی دسا میں تے ویکھے ہی نہیں. سوچ سوچ کے کہنے لگا ویکھیا میں کوئی نہیں، ان جی یاری میری بڑی ہے. نبی کریم نے فرمایا ویکھیا نہیں تو سنیا تو ہوئے گا. کہنے لگا ہاں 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 سنیا ہے. جڑا ایک بار انہوں ویکھ لوے نا او دے لباں چو نکل دے لم ارا قبلہو ولا بعدہو مثلہو. او دے لباں چو نکل دے کوئی مثل نہ ڈھولن دی. چپ کر مہر لیے تھے جانیوں بولن دی. جڑا ایک بار انہوں ویکھ لے دے لباں چو نکل دے مارا ایتو شیئن احسن من رسول اللہ. اتھے جانیوں بولن دی. جڑا انہوں ویکھ لے او دے لباں چو نکل دے کہ ان شمس تجری فی وجہ ہی. اتھے جانیوں بولن دی. میرے آقا نے فرمایا تیرا یار بڑا سونا ہوئے گا پر منوں دھمکیاں کیوں لگائی جانا ہے؟ پینڈو کہنے لگا جدو تو میرے مذاق اڑاندہ سا نا تے میں نو کہندہ سا یا کریمو کہہ کے میری نقل اتار دا سائیں تے میرا دل کردہ سی میں جا کے تیری شکایت اپنے نبی نو لگا دے وہاں. نبی کریم نے فرمایا جا کے نا تے اپنے نبی نو میری شکایت لگا دے. پینڈو نے ایک باری حضور والتے ایک باری کعبے وال ویکھیا. لو جے جملہ تو انہوں یاد رہا تھا آج تو انہوں رات نیند نہیں ہونی تو آڈی ساری رات آج اسے تصور چی گزر جانی ہے. پینڈو ایک باری کعبے والتے ایک باری حضور وال ویکھیا تے کہنے لگا میں نو کعبے والے دی قسم شکایت میں تیری آج لگا دینی سی. حضور نے فرمایا جاندہ نہیں. کہنے لگا جے تو کدے ڈا سونا نہ ہوندہ. جے تو کدے ڈا سونا نہ ہوندہ تے شکایت میں تیری آج لگا دیتی سی. کولیں دمالی نے پینڈو نو پھڑ کے سینے دے نام لگایا. سینے لا کے فرمایا پینڈو آؤ جدا کلمہ پڑے آئیوں نبی میں. پینڈو نے میرے آقا دے بازو چھڑا کے قدمہ جڑے گے پہ آؤ. کہنے لگا کملی والی آؤ ادھی راتی اٹھ کے دعا ماں کردہ رہے آؤ یا اللہ جدا کلمہ پڑے ہو دی دید کرا دے. اج دید ہو گئے گستاخی کر بیٹھا ہوں کملی والے معافی دے آئے دے. میرے آقا قدمہ تو پڑھ کے سینے لا لے آؤ. فرمایا میں دنیا دا بادشاہ نہیں میں رب دا نبی آؤ. فرمایا میں قدمہ جکان نہیں آیا ہوں میں تے نیویاں نو اچھا کرنے آیا.